کوئی انگلی اٹھائے تے جواب کون دیندا ہے؟ اللہ نو ایڈی محبت ہے میرے نبی دے یاراں دی جماعت دے نال، کوئی انگلی اٹھ ونجے تے میرا رب خود وکیل صفائی بن ویندا۔ اس ظالم نے انگلی اٹھائی ہے، لمبی گل ہے، لمبا واقعہ ہے، بخاری شریف کی بڑی لمبی روایت آندی ہے، قرآن مجید بھی تذکر آندا ہے۔ بہرحال آخر کریندیاں نبی اکرم صلی اللہ علیہ وسلم سنیا، پریشان ہو گئے، صحابہ نے جا جمع کیتا ہے، اسامہ تو دس، علی تو دس، عمر تو دس، میری حمیرہ دے بارے تساں کے یاد ہو؟ حضرت علی رضی اللہ تعالیٰ کو فرمان لگے، اللہ دے پیغمبر عورتاں دی کمی کوئی نہیں، اگر کوئی ایڈی توڑی طبیعت دا مسئلہ بن گیا طلاق دے دو کہ ہوری نال شادی کر گنو، گل تے انہاں دی بالکل بجا کیتی اور حق بجانے بدل کیتی ہے۔ اللہ دے پیغمبر نے سدیا، عمر تو دسیا، یار عمر تو تا جس ویلے دی بلند ہے، تو زمین تے رائے دینا تے اللہ عرش اللہ قرآن کے نازل کرے گا۔ اللہ جعل الحق علی لسان عمر، اپنی بولی چ میں نہ کریندا وا، مفہوم عرض کریندا وا، علماء کو معذرت دے نال اللہ دے پیغمبر فرمانے عمر تو تیارا کوئی اللہ دی جنجے بلیندا ہے، مثال دے دینا، طواف ہوندا پیا بیت اللہ شریف دا، نبی اکرم صلی اللہ علیہ وسلم بھی پہ فرمائے، صحابہ بھی پہ فرمائے، کریندیاں مقام ابراہیم آ گیا۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ آکھن لگے اللہ دے پیغمبر مقام ابراہیم دے کول 2 رکعتاں پڑھ کے نا شکرانے دیاں، اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم چپ کر گئے نے، کیوں؟ اس واسطے کہ یہ نفل پڑھنا عبادت ہے، تے عبادت دا حکم کتھوں آندا؟ اللہ ساڈے کول تے سوکھا مسئلہ، مولوی بیٹھے انہاں کول فوراں ایمن تے آدمی ہی کم کر دے کروڑ دا ثواب، ہی کم کر تے اتنا ثواب، تے جمعرات پکے سے تے اتنا ثواب، تیجے والے دھاڑے سارے سبے سے تے بعد مولوی صاحب کول ویسے حضرت جی آؤ آنا بعد تری والی دعا تا کروا تسی تا کوئی نہ میں نہیں اور میں تسی دی گل نہ تسی تا اوکا کر دینا ماں پکا یقین کرنا اپنے کولو ٹھکوس جیسا بنا کے اے دین اے دین اے دین اور میرے بھائیوں بزرگوں دین اوہ نے شریعت اوہ نے اسلام اوہ نے جس دے اتے میرے پیغمبر کی سنت دی بہت بس اس تو ہٹ کے دین کوئی نہ نے اساں دین سمجھی بچے انہیں اتنا ثواب دینا اتنا ثواب دینا اتنا ثواب دینا نہیں بس ہوا جڑا میرے پیغمبر نے دسیا صلی اللہ علیہ وسلم حضرت عمر گل کیتی اللہ دے پیغمبر چپ کر گئے اجے تو حکم کوئی نہیں آیا میں اپنی مرضی نال تا کر نہ سکدا ایتھے تا بول دی مرضی نال کر کے دینا چلو کوئی نہیں کر اکٹھے جے تھی دے تا کر ہاں لیکن اللہ دے پیغمبر فرمایا کوئی بالکل چپ کر گئے نے اتو چپ ہوئیے تے عمر دی رائے اللہ نو پسند آئیے تے اے فرشتے بولیا عرش تو میرے رب حکم دے دیتا وَاتَّخِذُوا من مقام ابراہیم مصلی حکم پہ دیتا جیڑا بھی بندہ طواف تو فارغ تھیرے 2 رکعت شکرانے دے نفل آکے پڑھے کرو مقام ابراہیم دے کول تو دسیا عمر اے لوگ جے پڑھو پہ گھنڈا پہ کرے دینے حضرت عمر نے بڑی خوبصورت گل کی دیئے آپ نے ارشاد فرمایا میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم میں ایک سوال ہے عائشہ تو سدے گھر آندہ قیم من زوجتہا عائشہ دا نکاح تو سدے نال کہیں کہ کوے عائشہ تواڈے گھر کہیں آندا اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا میں مرضی نال نہیں کیتا عائشہ دا نکاح میرے نال میرے اللہ نے کیتا با عمر
فرمان لگے میرے پیغمبر جدو گھر آنن والا اللہ تعالی گھر جو کڈن والا بھی اللہ اور کہندو حق کوئی نہیں کہ عائشہ نوں تواڈے گھروں کڈے آپ سب دے تسلی آ گئی حضرت ابو بکر دے گھر تشریف لے گئے اوتھے جے بیٹھے حضرت عائشہ نوں فرمان لگے ان الممت بذنب فاستغفر اللہ عائشہ جے مسئلہ کوئی ہو گیا تو اللہ کو معافی چا مانگ حضرت عائشہ فرماندیاں اللہ دے پیغمبر دی زبان مقدس دے جملہ سن کے میرا دل پھٹن لگ پیا میرے گلے دے وچ درد پون لگ پیا ہائے ہائے میرے پیغمبر نے بھی میرے نال ایہو جی گل کیتی ہے میں منہ موڑ کے کٹھا لے پاسے تھی گئیاں پر میں روندی رہیاں تو میں بالکل منہ چا موڑیا ہے پر ادو موڑ کے میں اپنا درد اس دے دروازے تے رکھ دیتا ہے بندہ تکلیف وچ ہوے نا تے سارے دروازے بند چکیتے کرو ایک اللہ دے پاسے اما جی اس پاسے جان کیتا اتنے وچ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے اوتے وحی دا نزول شروع ہو گیا آپ نے اپنی چادر مبارک اپنے چہرہ مقدس تے ڈال دی ہے وحی ختم ہوئی ہے پسینہ آیا کھلوتا آپ صلی اللہ علیہ وسلم آپ نے پسینہ صاف فرمایا ہے بلکہ فرمایا عائشہ خوشخبری ہوئی اللہ تیری برات کا اعلان سبحان اللہ عرض کیتی ہے انہاں تے انگلی اٹھے دفاع کون کرے گا وکیل صفائی اللہ بنویندا اس جماعت دا مسلمانوں اے الزام لگدا رہندا الزام حضرت مریم صدیقہ حضرت عیسیٰ دی اماں دے بھی لگیا جدو پتر چا کے قوم دے سامنے آئیاں تے قوم آکھن لگی لقد جئت شیئا فریا یا اخت ہارون ما کان ابوک امرأ سوء وما کانت امک بغیا اور ہارون دی بہن ہی کے چاہتی چاہیے تیری شادی کوئی نہیں پتر کتھوں گنائی ہے اما جی حضرت مریم تے الزام لگتا ہے اللہ نے حضرت عیسیٰ کو گواہی دوا دیتی ہے یہ الزام حضرت یوسف کے زلیخہ لایا ہے اللہ پاک نے فرمایا وشہد شاہد من اہلہا ان کان قمیصہ قد من قبل فصدقت وهو من الكاذبین وان کان قمیصہ قد من دبر فكذبت وهو من الصادقین فلما رأى قمیصہ قد من دبر قال انه من کیدکن ان کیدکن عظیم اتھے بھی گواہی میرے اللہ نے دوا دیتی ہے اے مسلمان بھائیو بزرگو میرا ایمان تے نظریہ اس گل دے اوتے تو میری اماں عائشہ صدیقہ تے الزام لگتا ہے میرا رب چاہ گیا اللہ دی قسم سورج میری ماں دی طہارت دی گواہی دے گیا چن میری ماں دی طہارت دی گواہی دے گیا ستارے میری اماں دی تطہیر دی گواہی دے منا شمس و قمر دے منا شجر و حجر دے منا پہاڑوں دے پتھر دے منا زمین دا ذرہ دے گیا عائشہ دا دامن پا کے عائشہ دا دامن پا کے لیکن میرے رب نے کہیں ہوری کوئی گواہی نہیں دیوائی میرا اللہ خود وکیل صفائی بنیا فرمایا الخبیثات للخبیثین والخبیثون للخبیثات والطیبات للطیبین والطیبون للطیبات اولئک مبرؤون مما یقولون لهم مغفرہ ورزق کریم انہاں تے کوئی انگلی اٹھائے جواب دیندا اللہ آپ جواب دیندا اللہ میرے پیغمبر دے صحابہ دا آپ دفاع کریندا تے انہاں دا دفاع کرنا ہے سنت الہی ہے ایڈی محبت میرے رب نے اس جماعت دے نالے جڑی جماعت انبیاء تو بعد اللہ نے آپ منتخب فرمائی ہے ایڈی محبت ہے کہ اللہ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا لا تطرد الذین یدعون ربهم بالغداة والعشي
بلاشیے میرے پیغمبر تہاڈی شان بڑی ہے رتبہ بڑا ہے عظمت بڑی ہے مرتبہ بڑا ہے منصب بڑا ہے خاتم النبیین امام الانبیاء والمرسلین خاتم الانبیاء والمرسلین سارے پیغمبراں دے خطیب سارے پیغمبراں دے سردار سارے پیغمبراں نال اونچی شان دتی ہے اللہ تو بعد درجہ تہاڈا ہے اللہ تو بعد منصب تہاڈا ہے اللہ تو بعد عظمت تے شان تہاڈی ہے اے رحمان تو گھٹ ہے سارے جہان تو بد شان تو سدی ہے اے میرے پیغمبر میں توانے پہ رکیندا مالا تطرد الذین یدعون ربهم اور یہ جڑی جماعت تیری اے شاگرد میرے تیرے نے میرے پیغمبر انہاں دا ایک رب میں پسندہ تیرا کم نے انہاں دا فرمایا یدعون ربهم انہاں دی لوڑ ہووے یا نہ ہووے ضرورت ہووے یا نہ ہووے کس ویلے بھی صد مرے دن سور کرے دن پکار کرے دن تک کینڈی کرے اللہ نو بڑی پسند گل ہے تاں تے اللہ قرآن دے پورے قرآن دا خلاصہ ذکر کیتا ہے فادعوا اللہ مخلصین لہ الدین اور خالص پکار صرف کس دی کرنی ہے اللہ دی ماہم چھوٹے ترس بھی ہم اسی تو ہوئے جے سڑے ہوئے نہ نیندرہ نہ کوئی پتہ ہوندہ نہ کوئی چھوڑی بھائی کدے ہاں گلہ بھی خراب ہے استاد جو آرڈر بھی دین دے بندے مکاہ ہاں یہ گلہ خراب آکھنا یہ آرڈر ہے اس دا کہ مکاہ اللہ آکھیا انہاں میرے پیغمبر جھڑکنا نہیں انہاں آکھنا کچھ نہیں میرا پیغمبر کیوں یدعون ربهم بالغداۃ والعشی صبح ہوے یا شام ہوے دن ہوے یا رات ہوے جمعرات ہوے یا شب برات ہوے ایک پکار کسے ہور دی نہیں کریں دے صرف کس دی کریں دے صرف کس دی کریں دے میرے بھائیو صحابہ پکار اللہ دی کریں دن تے تو تے میں اکھاں یا رسول اللہ انظر حالنا اسما قالنا کدیں کس دی پکار کدیں کس دی پکار کدیں کس دی پکار کدیں کس دی سور پکار پئی ہوندی ہے تے ول نام بھی صحابہ دا کہندا ہے نا دے صحابہ نال محبتی تے صحابہ پکار صرف کس دی کریں دے اللہ کیا انہاں تساں جھڑکن دی اجازت کوئی نہیں آکھن دی کوئی اجازت کوئی نہیں اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون آخری گل کریندا مسلمانوں تو ہاڈا تے مینڈا دے فیصلہ کوئی نہیں تھیا فیصلہ قیامت والے دن ہو سی جنتی یا اتھے فیصلہ ہو سی نا کسے دا بھی ہور فیصلہ کوئی نہیں تھیا کہ تابی دا بھی نہیں تھیا تبا تابی دا بھی نہیں تھیا کہ امام تے مجتہد تے فقیہ دا بھی نہیں تھیا کہ عالم تے غیر عالم دا بھی نہیں تھیا جے فیصلہ اتھے بن کے فیصلہ تھی بنا اے او جماعت ہے جس دا فیصلہ دنیا وچ تھی گیا کہ جنتی جماعت ہے انہاں دا فیصلہ ہو چکا میرا رب فیصلہ کر چکا وَكُلًّا وَعْدَ اللَّهُ الْحُسْنَى کہ کتنیاں جماعتاں جنہاں دا انتخاب کہیں کیتا اللہ پاک نے کیتا ایک جماعت انبیاء دی تے دوئی جماعت صحابہ دی اللہ مینتے تو ہن عمل دی توفیق عطا فرمائے تو سب بھائیاں دا آمنا اتنی مشقت کر کے آمنا اور اتنی دیر اس جگہ تے بیٹھنا اللہ قبول و منظور فرمائے اللہم لک الحمد کلہ ولک الشکر کلہ وإلیک یرجع الامر کلہ بیدک الخیر کلہ لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین وإلہکم الہ واحد لا الہ الا هو الرحمن الرحیم یا ارحم الراحمین یا ذا الجلال والاکرام یا الہنا وإلہ العالمین الہا واحدا یا سمیع یا بصیر یا حلیم یا علیم انت ربی وعلمک حسبی فنعم الرب ربی میرے پالن ہارا ساڈا آمنا بیٹھنا سننا سناونا قبول و منظور فرما
ساڈے دلاں چوں ریاکاری نو دور فرما، فخر تے تکبر نو دور فرما، عاجزی تے انکساری نصیب فرما یا اللہ یا ارحم الراحمین یا ذل جلال والاکرام۔ جتنے اہل ایمان نال دنیا تو رخصت ہو گئے یا اللہ ساریاں دی بخشش فرما، ساریاں دی مغفرت فرما، ساریاں دے درجات نو بلند فرما۔ خاص کر میں یاد آ گئے حاجی عبد المجید صاحب، اللہ انہوں دی مغفرت فرمائے۔ اے سلسلہ انہاں شروع فرمایا حاجی صاحب دے نال رل کے، اج او چلے گئے لیکن انشاءاللہ اے دین دی نسبت نال اکٹھ ہوندا آندا میں اللہ دی رحمت تے امید ہے اللہ اس دا اجر بھی انہاں ضرور عطا فرمائندے ہو سن۔ اللہ انہاں دی بخشش فرما، انہاں دی مغفرت فرما، انہاں دے درجات نو بلند فرما، انہاں دی اہل و عیال نو، انہاں دی اولاد نو، انہاں دے رشتہ داراں نو اس دین دے نال، اس جماعت دے نال، توحید و سنت دے نال یا اللہ جڑ کے رمن دی توفیق عطا فرما یا ارحم الراحمین یا ذل جلال والاکرام۔ ہر مومن مسلمان دی جان، مال، عزت، آبرو دی حفاظت فرما یا اللہ۔ ساڈے اندر اے میرے اللہ مسئلہ توحید تے استقامت نصیب فرما یا اللہ، استقامت نصیب فرما، استقامت نصیب فرما یا ارحم الراحمین۔ عقیدہ شرک کو ساڈی حفاظت فرما، اس نجاست کو ساڈی حفاظت فرما۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دی سنت کے مطابق عمل دی توفیق عطا فرما، بدعات تے رسومات کو سن بچن دی توفیق عطا فرما یا ذل جلال والاکرام۔ وطن عزیز پاکستان دی حفاظت فرما، اندرونی بیرونی خطرات کو ساڈے ملک نو محفوظ فرما، ہر سازش کو ساڈے ملک نو محفوظ فرما، سازشیاں دی سازش نو ناکام فرما یا ارحم الراحمین یا ذل جلال والاکرام یا حی یا قیوم یا حی یا قیوم یا اللہ۔ رمضان المبارک دا آخری عشرہ، اے آخری راتاں، اے میرے پالن ہارا تساں جہنم تو لوگاں نو آزاد فرمیندے ہو، سن بھی جہنم تو آزاد فرما، اپنے فضل نال آزاد فرما دے یا اللہ۔ جڑے دن رمضان دے راندے اساں سارے انہاں دا صحیح معنی وچ احترام نصیب فرما یا اللہ۔ بار بار اساں اس مستعار زندگی وچ رمضان دیاں برکات نصیب فرما، یہ مہینہ اساں نصیب فرما یا اللہ۔ ساڈا آمنا ایتھے بیٹھنا، اے جو کچھ عمل ہویا اس نو اپنے دربار عالی وچ قبول و منظور فرما یا اللہ۔ باران رحمت عطا فرما، خیر تے رحمت دی بارش عطا فرما یا اللہ۔ تیرے سوا کوئی دے من والا نہیں، ایک بوند کوئی ٹپکا من والا نہیں یا اللہ۔ تو اپنے فضل نال، اپنے کرم نال رحمت دی بارش عطا فرما، خیر دی بارش عطا فرما۔ اللہم اغثنا ولا تکن من القانتین، اللہم اغثنا ولا تکن من القانتین، اللہم اغثنا ولا تکن من القانتین، اللہم اسقنا غیثا مغیثا مریئا مریئا نافعا غیر ضار عاجلا غیر عاجل وهو الذی ينزل الغیث من بعد ما قنطوا وینشر الرحمہ وهو الولی الحمید یا اللہ۔ ساڈیاں دعاواں نو اپنے فضل نال قبول و منظور فرما، بیماراں نو شفاء کاملہ عاجلہ مستمرہ عطا فرما، جسمانی روحانی بیماریاں کولو یا اللہ ساڈی حفاظت فرما، سن شفاء کاملہ عاجلہ نصیب فرما۔ اللہم صلی علی سیدنا و مولانا محمد النبی الامی و آلہ وبارک وسلم وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و آلہ و اصحابہ اجمعین۔